علیکم دوستو۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسی جی ایس ویلے موجود آں اپنے کھتیاں دے وچ، جتھے اساں لگائی اے لہسن دی فصل۔ تے لہسن دی فصل جیہڑی اے نا، ایہہ پنڈاں آلیاں دی شان اے۔ لہسن دی فصل دے بڑے فائدے نیں۔ ایہہ جیہڑی لہسن اسی لگانے آں نا، ایہہ گھر دے استعمال واسطے وے۔ تے نال نال جیہڑے نا ویہڑے محلے، اوہناں نوں وی تھوڑا تھوڑا تحفہ جیہڑا نا اوہ دے دئی دا، تاکہ اوہ وی استعمال کرن تے نویں جیہڑی اپنا فصل اے، نویں سبزی جیہڑی اے، مصالحہ وے، ایہہ استعمال کر لین اوہ وی 2-4 دن۔ تے ایہہ ہوندیاں نیں سوغاتاں۔ تے لہسن جیہڑا نا، ایہدے بڑے فائدے نیں۔ ہانڈی دی شان ایہدے نال اے، گوشت پکانا، اوہ چوں سمیل ختم کرنی اے تے ایہدے نال، بے بادی نوں ختم کرنا تے ایہدے نال، اگر کوئی کولیسٹرول دا مریض اے تے اوہ ایہدے نال ٹھیک ہوندا وے۔ لہسن دے بے شمار فائدے نیں۔ بلڈ پریشر نوں گھٹ کردا اے تے ہانڈی دی جان سمجھیا جاندا اے۔ تے اسی جی اج کرن لگے ایہدی گوڈی تے تہانوں دکھانے آں کہ گوڈی کس طرح کری دی اے۔ جی فاروق بھائی۔ کرو جی گوڈی۔ نال نال جیہڑا وچ چھوٹا چھوٹا گھاہ ہوندا اے نا، اوہنوں وی صاف کرنا ضروری ہوندا اے۔ تے لہسن دی گوڈی ایس واسطے کیتی جاندی اے کہ ایہدیاں جڑاں جیہڑیاں نیں نا، اوہ زیادہ پھیلن تے جلدی ایہہ وڈا ہووے۔ تے جدوں جگہ نرم ہوندی اے، ایہدی سائیڈاں توں گوڈی کیتی جاندی اے تے اودوں ایہدی گنڈھی وی موٹی ہوندی اے، صحت مند ہوندی اے۔ تے اس توں بعد ایہدا قد وی جیہڑا اے نا، بہت بڑا ہوندا اے۔ اگر ایہدی 10-15 دناں بعد گوڈی نہ کیتی جائے تے ایہدے وچ گھاہ گھوہ جیہڑا اے نا، اوہ بہت زیادہ جمع ہو جاندا اے۔ فیر ایہدی جیہڑی گروتھ اے، اوہ ودھدی نہیں ہے۔ اوہدے نال فیر لہسن کمزور ہوندا اے تے استعمال دا وی صحیح مزہ نہیں آندا۔ تے ایس طرح، ایس طریقے دے نال ایہدی گوڈی جیہڑی اے نا، اوہ کیتی جاندی اے۔ پودے دے ارد گرد جیہڑا ماڑا چنگا گھاہ گھوہ ہوندا وے یا کوئی جڑی بوٹی ہوندی اے، اوہدا ہو جاندا صفایا تے بوٹا جیہڑا نا، اوہ صحیح نشو نما پاندا وے۔ تے اس توں علاوہ جی اسی اس سائیڈ تے لایا وے ولایتی لہسن، تے تہانوں دسنے آں لہسن کنا زبردست اے تے اوہدے کی فائدے نیں۔ اودھر ای تہانوں لے کے چلنے آں جی۔ اس سائیڈ تے کجھ لہسن اساں اوہ وی لگایا اے۔ ایہہ جی کجھ حصہ جیہڑا اے نا، ایہہ اساں لگایا وے ولایتی لہسن دا۔ تے ایہہ ویکھ سکدے او کہ ایس لہسن دے وچ تے ایس لہسن دے وچ بہت زیادہ فرق اے۔ ایہدی جیہڑی تھلیوں گنڈھی اے، اوہ بڑی موٹی اے اور ایس طرح ای اے جس طرح پیاز اے۔ تے ایہہ ہوندا وے ادویات دے وچ استعمال، مختلف امراض دے وچ استعمال ہوندا اے۔ تے کسے دوست دی فرمائش تے ایہہ لگایا گیا اے کہ سانوں جی ایہہ تساں لگا کے دینا۔ تے اوہدے واسطے جناب لایا۔ تے ویکھیو جے، ایہہ گنڈھی جیہڑی اے، ایہہ کس قدر موٹی ہوندی اے۔ ایہہ جناب تسی ویکھ سکدے او، ایہدی گنڈھی جیہڑی اے، ایہنے ہجے بہت بڑیا ہونا اے، تقریباً ایڈی وڈی ایس گنڈھی نے بننا اے تے ایہدے اک اک جیہڑا پیس ہونا اے، اوہ کافی بڑا بڑا ہونا اے۔ تے ویکھ سکدے او جی کس طرح خوبصورت اے۔ ہجے ایہدا چھوٹا جیہا پودا اے، لیکن ایہدے نال بہت بڑا جیہڑا لہسن دا تھلے اپنا گنڈھی اے نا، بہت بڑی لگ چکی اے۔ ایہہ جیہڑی جناب، ایہہ وے اساں میتھی لگائی، ایہہ چھوٹے چھوٹے وٹ تہانوں نظر آن ڈئے نیں۔ ایہناں تے میتھی تے میتھی دے نال نال لگایا دھنیا، کیونکہ دھنیے دی وی جیہڑی اے نا، اوہ ضرورت اوہ پے جاندی اے۔ تے دھنیا نال لگایا ہوئے تے ایہدا وی بڑا فائدہ، کیونکہ جگہ ہوندی اے فالتو۔ تے ایہناں دے اپر چھوٹے چھوٹے بنیاں دے اپر جیہڑا نا دھنیا، اوہ بڑا خوبصورت لگدا۔ جدوں دھنیا بڑا ہوئے گا تے بڑا ہی خوبصورت تے بڑا ہی خوشبو والا جیہڑا نا دھنیا۔ ایہہ جی ایس طرح ایہنوں گوڈی کیتا جاندا وے تے گھاہ جیہڑا نا اوہنوں کڈھ دتا جاندا اے باہر، تاکہ لہسن لگے چنگا تے لہسن ہوئے اچھا۔ لو جی، بھائی دا تہانوں اک پیغام اے کہ جنہاں دوستاں دے کول ایس طرح چھوٹے چھوٹے رقبے پئے ہوندے نیں، پلاٹ پئے ہوندے نیں، تے اوہناں واسطے ایہہ پیغام اے کہ اپنے ایہناں رقبیاں نوں زیر کاشت لیاؤ۔ اوہناں وچ موسمی جیہڑی سبزیاں نیں نا، اوہ ضرور اگایا کرو۔ جس طرح اساں لہسن لگایا وے، پیاز، دھنیا، مولی، گاجر۔ ایہدے نال ایہہ ہوندا کہ ہن چونکہ تہانوں پتہ کہ مہنگائی بہت زیادہ وے تے ایہہ چیزاں خریدنیاں بڑیاں مشکل نیں، تے اگر اپنے رقبے نوں اسیں استعمال دے وچ لیاواں گے تے اسیں ویچ تے نہیں سکدے، لیکن گھر واسطے تازیاں سبزیاں جیہڑیاں نیں اوہ اسیں اگا سکنے آں تے اوہناں نوں استعمال کر سکنے آں۔ تے ایہناں لفظاں دے نال تہاڈے کول اسیں اجازت چاہواں گے۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔